نبی علیہ السلام جدوں ایک بدر دی فتح حاصل کر کے مدینہ پہنچے نا، آپ اجے مدینہ داخل ہو رہے سی تے بقی قبرستان دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے نبی دی بیٹی اپنی زوجہ محترمہ سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا انہوں اپنے ہتھیں دفن کر چکے سی، کیونکہ نبی علیہ السلام جدوں غزوہ بدر واسطے نکلے آپ دی بیٹی بیمار سی، اور نبی علیہ السلام نے حضرت عثمان نو کیا سی کہ اے عثمان تو میری بیٹی اپنی بیوی دی خدمت کر، اللہ رب العالمین تینوں بغیر شرکت کیتے ہوئی اہل بدر دے برابر اجر عطا فرمائے گا، اور جتنا مال غنیمت اہل بدر نو ملے گا بغیر شرکت کیتے ہو تینوں اتنا مال غنیمت بھی ملے گا۔ اللہ اکبر کبیرہ۔ اور جو حضرت عثمان تے اعتراض کر دینے کہ اے غزوہ بدر دے اندر شریک نہیں سی ہوئے، انہاں نو سوچنا چاہیے کہ انہاں دی کیفیت کی ہوئے گی کہ گھر دے اندر بیوی ہے نبی علیہ السلام دی لختے جگرے جو انتہائی بیمار نے بلکہ اپنی زندگی دی آخری سانساں لے رہیاں نے، اور نبی علیہ السلام دی کیفیت کی ہوئے گی کہ ایک پاسے اللہ نے بدر دی فتح عطا کیتی ہے، اس گل دی خوشی ہے، اور دوجے پاسے نبی علیہ السلام مدینہ داخل ہو رہے نے کہ آپ دی بیٹی اس دنیا تو رخصت ہو چکی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور میرے محترم بھائیو غور کرے آجے، توجہ کرے آجے، اہل بدر کون لوگ نے؟ نبی علیہ السلام نے جدوں مکہ فتح دا ارادہ فرمایا سی تو آپ نے اس غزوے نو، اس تیاری نو خفیہ رکھنے دا حکم فرمایا کہ اسی اچانک انہاں تے حملہ کرانگے تاکہ بہت زیادہ گو مدافعت نہ ہوئے، بہت زیادہ گو مقابلہ بازی نہ ہوئے، جتنی کم تو کم خون ریزی ہوئے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی دا ایک صحابی ہے حاتب بن ابی بلتا رضی اللہ تعالی عنہ، انہاں نے ایک چٹھی لکھی اہل مکہ دی طرف، قریش مکہ دی طرف، اور اس چٹھی دے اندر نبی علیہ السلام دے اس غزوے دی تیاری دی اطلاع دیتی۔ نبی علیہ السلام نو وحی دے ذریعے دست دیتا گیا۔ آپ نے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اور دو ساتھیاں نو نبی علیہ السلام نے بھیجیا کہ جاؤ روضہ خاک نامی جگہ تے ایک عورت دی تواڈے نال ملاقات ہوے گی، او دے کول ایک چٹھی ہے، وہ چٹھی لے کے میرے کول آؤ۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ جدوں اس مقام تے پہنچے تے اوتھے ایک عورت نو دیکھیا جو اونٹ تے ہودج دے اندر بیٹھی سفر کر رہی ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے فرمایا کہ اے تیرے کول ایک خط ہے جو اہل قریش کی طرف لے جا رہی ہیں، اے خط ساڈے حوالے کر دے۔ اس عورت نے انکار کیتا۔ نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، اور میرے ویرو اس گل نو پلے بن کے لے جایا دے، حضرت علی دا میرے نبی دی گل تے اعتماد تے یقین کتنا ہے۔ فرمان لگے کہ اس خط نو اپنے آپ ساڈے حوالے کر دے، وگرنہ سانو اگر تیرے کپڑے بھی اتارنے پے ہر حد تک اسی جاواں گے، کیونکہ جس نبی نے سانو بھیجے آئے اور نبی دی زبان چو کدے جھوٹ نہیں نکلیا۔ اللہ اکبر کبیرہ۔ او یار لوگ تے جھوٹ بولنے نو کوئی گناہ ہی نہیں سمجھ دے، لوگ تے جھوٹیاں گواہیاں دینے نو کوئی گناہ ہی نہیں سمجھ دے، لیکن نبی دے صحابی حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمان لگے نے کہ میرے نبی دی صفت اے وے کہ میرے نبی دی زبان چوں کدے جھوٹ نہیں نکلیا، اور اس گل دی تصدیق تے اس وقت دے کافراں بھی کیتی۔ جدوں نبی علیہ السلام نے پوچھیا کہ میں تو آڈے اندر اپنی زندگی دے 40 سال گزارے نے، حل وجدتمونی صادقن او کاذبا، اے دسو تسی مینوں سچا پایا کہ جھوٹا پایا؟ تے سارے آنکھیا ما جربنا کا الا صادقن امینا، کہ اے میرے محبوب پیغمبر جناب
जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम असी तुहानू हमेशा सच्चा पाया ते अमानतदार पाया है। अल्लाहु अकबर कबीरा। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु ओ खत लैके नबी अलैहि सलाम दे कोल पहुंचे। उस खत नू पढ़िया गया ते ए खत हातिब बिन अबी बलता रजी अल्लाह तआला अन्हु दी तरफों अहले कुरैश नू लिखिया गया सी, जिहदे अंदर नबी अलैहि सलातो वसलाम दे गज़वे और जंग दी तैयारी दी इतला सी। नबी अलैहि सलातो वसलाम ने पूछया ए हातिब ए की मामला है? हजरत हातिब रजी अल्लाह तआला अन्हु फरमान लगे अल्लाह दे पाक पैगंबर जी, ना तो मैं मुनाफिक होया और ना इस्लाम कबूल करने तो बाद मैं कुफर नू पसंद कीता है। सिर्फ गल इन्नी है कि बाकी जितने भी लोग ने, जितने भी मुहाजिरीन ने, इन्हां दे खानदान रिश्तेदार मक्का दे अंदर मौजूद ने। जदों भी कोई मामला पेश आंदा ते ए मक्का वाले उन्हां दा दिफा कर दे, उन्हां दे खानदान दा ख्याल रख दे, उन्हां दे घर वालियां दा ख्याल रख दे। मेरा उत्थे खानदान कोई नहीं, रिश्तेदार कोई नहीं, मैं उन्हां ते एहसान जताना चाहता सी। अल्लाह अकबर कबीरा। हजरत उमर रजी अल्लाह तआला अन्हु गुस्से दे अंदर आ गए और कहन लगे अल्लाह दे पाक पैगंबर जी, मैनू इजाजत दे दिओ, मैं इस मुनाफिक दी गर्दन नू तन तो जुदा कर दियां। नबी अलैहि सलातो वसलाम फरमांदे ने ए उमर, क्या तेनू नहीं पता कि हातिब बिन अबी बलता ते बदरी सहाबी है और अहले बदर दे मुतल्लिक अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया उन्जुरू इला अहली बदरिन। अल्लाह रब्बुल आलमीन ने अहले बदर दी तरफ देखा और फरमाया कि कद गफरतु लकुम ए मालूमा शेतुम कद गफरतु लकुम, कि ए बदरियो तुसी अज तो बाद जो चाहो अमल करो, कद गफरतु लकुम, मैं तुहानू अपनी रहमत दे नाल मुआफ कर दिता है।